اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں میری طرفوں تے اویس گھمن دی طرفوں السلام علیکم۔ تے ایہہ جی محمد اویس گھمن ضلع سیالکوٹ کپورو والی توں آئے نیں ملن واسطے۔ تے ہن ڈیرے بیٹھے آں، کوئی ڈیرے گفتگو کرنے آں، چلو کوئی اپنا حساب کتاب لانے آں۔ جی ہاں۔ ہاں جی گھمن صاحب۔ گل ایسے طرح وے بھئی تانگھ بے بہا سی ملن دی۔ جی، جی۔ تے حب سی تے کئی واری نا پلان بنانا ہوندا، فیر اوہ اپنے اپنے کماں دھندیاں دے وچوں، مصروفیت دے وچوں نکلن وی اوکھا ای اے۔ ہاں جی۔ نہیں جی، ویکھو جی، مولا علی مشکل کشا دا قول اے، اوہناں آکھیا بھئی میں کئی واری ارادتاً ودوے بھئی ایہہ کم کرنا یا ایدھر جانا تے نہیں کم ہوندا۔ نہیں ہوندا۔ ہاں، انج ای گل۔ اوہ اُتے مالک اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جیویں مالک کرے، اوہ میاں صاحب ہوراں آکھیا نا بھئی میں گڈی ہتھ ڈور سجن دے، جیویں رکھے اونج رہنا۔ واہ، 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 انج ای گل، انج ای گل۔ ایہہ مالک اے، جس ویلے ملاقات کرائے نا مالک تے اوس ویلے ہوندی اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، کوئی شک۔ اونج تسی پئے بھجو نسو، تہانوں کوئی ایدھر کم پے گیا، کوئی ایدھر پے گیا۔ انج ای گل۔ جس ویلے مالک دی طرفوں منظوری ہوندی اے تے فیر ڈائریکٹ آ کے تے ملاقات ہو جاندی اے۔ اللہ پاک دی ذات جی تہانوں بہتیاں عزتاں دے۔ دل دے وچ حب اس چیز دی سی کہ جیہڑے لوک معرفت آلے نیں، جیہڑے لوک میرا مطلب اے اچھائی نوں پھیلاندے نیں، اوہناں جیاں دا تابعدار وی رہنا چاہیدا تے اوہناں دی زیارت کرنی چاہیدی اے۔ چلو، ایہہ میل ملاقاتاں نصیب قسمت دیاں ای نیں۔ ویکھو جی، جس ویلے میل ہووے، زیارت وی ہو جاندی اے، فیر گفتگو وی ہو جاندی اے، گلاں باتاں وی ہو جاندیاں نیں، میل نال ای سارے کم ہوندے نیں۔ اوہ مینوں اک دفعہ کسے نے سوال کیتا انٹرویو دے وچ کہ گھمن صاحب، تسی ایہہ گلاں، ایہہ باتاں، ایہہ چیزاں کتھوں سکھدے او؟ اوہ میں اوہنوں جواب جیہڑا دتا، اوہ ایہہ سی کہ یار، اگر شہد دی مکھی نے شہد بنانا ہووے، ہاں، تے اوہ شہد کاہدے توں بناندی؟ ہاں۔ اوہ آکھن لگے، جی، شہد دی مکھی پھلاں توں شہد بناندی اے، رس چوسدی اے تے شہد بناندی۔ اوتھے اوہ گلدستے جیہے پئے سن ٹیبل دے اُتے نا، آرٹیفیشل پھلاں دے۔ ہاں۔ تے میں کہیا، ایہہ پھل ای پئے نیں جی، ایہناں دے اُتے اوہ مکھی بہوے تے شہد بنا لے دی؟ آکھن لگے، نہیں جی۔ میں آکھیا، ایہہ تہاڈے سوال دا جواب ایہو ای اے کہ اگر شہد دی مکھی نے شہد بنانا اے نا، تے اوہ بناوٹی پھلاں اُتے بہہ کے شہد نہیں بنا سکدی۔ اگر اوہنے شہد بنانا اے تے اوہنوں حقیقی قدرتی پھلاں تے بہنا پئے گا۔ بالکل۔ ادروائز نیور، سوال ہی پیدا نہیں ہوندا کہ حقیقی پھلاں توں علاوہ بناوٹی پھلاں اُتے بہہ کے تے مکھی شہد بنا لے۔ اسی نکے نکے ہوندے ساں جی چوہدری صاحب، اساں ایہہ شعر پڑھنا وی کرنا تے سننا وی کرنا کہ حقیقت چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے۔ کاغذ دے پھلاں چ نہیں آؤندا۔ ہیں؟ اوہ جیویں جیویں ویلا لنگھیا تے اوہ تہاڈے جیہاں جیاں کول بیٹھے تے فیر ایہناں گلاں دیاں ونڈاں ہوئیاں کہ جیہڑی حقیقت اے، اک تے اوہ چھپ نہیں سکدی، بھاویں جنے مرضی اوہدے تے پردے پئے پائیے۔ دوجے نمبر تے بناوٹی پھلاں چوں خوشبو نہیں آؤندی۔ ویکھو جی، مکھی شہد بناندی اے۔ ہاں۔ ہر قسم دا پھل چوس کے آؤندی اے۔ جا۔ اوہ فیر سارا مٹھا نہیں ہوندا جیہڑا اوہ رس لیاؤندی اے۔ ہاں، ہاں۔ مٹھاس اوس ویلے بندی اے جس ویلے سرکار دے اُتے درود پڑھدی اے۔ واہ، واہ۔ اوہ مٹھاس بن جاندی اے۔ ہور کوئی پھل ہوندے نیں، اوہناں دا کڑوا ذائقہ ہوندا اے۔ جی، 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 جی۔ کوئی پھل ہوندے نیں، اوہناں دی قدرتی مٹھاس ہوندی اے۔ انج ای گل، انج ای گل۔ جس ویلے اوہ سرکار تے درود پڑھدی اے، واہ، سبحان اللہ۔ تے اوہ سارا ای مٹھا ہو جاندا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیہڑے ویکھن والے نیں، اسی اپنے اس پروگرام دی وساطت دے نال اوہناں نوں وی ایہہ پیغام دے چھڈنے آں نا۔ کیا بات۔ کیونکہ ساڈا پروگرام فوک میوزک چینل دے اُتے بچے وی سندے نیں، وڈیرے وی سندے نیں، جوان وی سندے نیں، ہند سندھ پوری دنیا تے وسن والے پنجابی لوور۔ ہاں۔ ہاں جی، سکھ بڑا سندے نیں چڑھدے پنجاب توں، بڑا پیار کردے نیں سانوں تہانوں۔ ہاں۔ اسی ایسے پروگرام چینل دی وساطت نال اوہناں سارے سنن والیاں نوں کہہ دینے آں کہ اگر تسی وی ایہہ چاہندے او کہ انج دا رنگ بنے، ایہہ چیزاں سانوں وی حاصل ہون، تے فیر تہانوں حقیقی پھلاں تے بہنا پئے گا۔ بالکل، بالکل۔ ہاں جی، بناوٹی پھلاں تے بیٹھیاں کم نہیں بننا۔ نہ، نہ۔ ہاں جی۔ اچھا جی، میں نا چوہدری صاحب، اج ساڈی ملاقات ہوئی اے تے کجھ چیزاں، کجھ باتاں میں اپنے ذہن دیاں شیئر کرنا تے میں تہاڈے نال ایہہ گل کرنا چاہنا کہ کوئی دل نا جیویں پریشان، بجھا بجھا اے۔ چلو، اوہدے وچ کئی باتاں ایسیاں نیں، کئی دھوکھے نیں، کئیاں دیاں یاراں دیاں، سجناں دیاں سٹاں نیں، وغیرہ وغیرہ۔ ہیں؟ ویکھو جی، ایہہ سارا جہان اے، ہاں، سکھی کوئی نہیں، دکھاں دے ای بھرے نیں۔ ہاں۔ کسے نوں کسے طرح دا دکھ اے۔ جی، جی، جی۔ کسے نوں کسے طرح دا دکھ اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ میاں صاحب آکھیا نا بھئی جنہے دنیا تے دکھ نہیں پایا، ہاں، اوہ کیوں آیا تے کیویں آیا؟ ہاں، ہاں۔ اوہ پچھ اویس بلال دے کولوں، اوہناں کیویں یار منایا۔ واہ، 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 سبحان اللہ، واہ، کیا بات، کیا بات۔ دند کڈھ دتے نیں۔ جی، جی۔ اوہ تل کولیاں دے اتے لٹایا گیا۔ انج ای گل۔ یار انج تے نہیں نا مندے۔ انج ای گل، انج ای گل اے بھائی، انج ای گل۔ تے باقی جہان جیہڑا، کسے نوں بھراؤ دا دکھ اے، کسے نوں یار دا دکھ اے، کسے نوں اولاد دا دکھ اے، کسے نوں مال دا دکھ اے۔ ایہہ جہان تے کسے نہ کسے پاسوں کسے نوں کسے ٹھوکر اے، کوئی بیماری دا کٹیا، کوئی کسے طرح اے۔ اوہ اک شعر تسی پڑھدے ہوندے او بھئی دکھ ویکھ کے زندگی اپنی دے۔ ہاں۔ اوہ سنایو ہاں ذرا۔ ہاں، میاں عنایت قصور، ہاں جی، ہاں جی، دا شعر اے۔ کیویں؟ چلو سنانے آں۔ دکھ ویکھ کے زندگی اپنی دے، واہ، او کراں کی ہن مر نہیں جان دا۔ اک افسوس لکھے اپنے تے، باجھ قسمتاں سکھ نہیں پان دا۔ تے ڈاڈھا نیر غبار ویران دنیا، ایتھوں سکیاں لنگھ نہیں جان دا۔ او رہندی چپ وی نہیں قصور منداں، رو رو حال وی نہیں سنان دا۔ حال تے تاں بندہ سنائے جے کوئی سننے والا ہووے۔ انج ای گل اے، انج ای گل۔ تے چپ اونج نہیں رہندی۔ ہاں جی، جی۔ اندروں ابالے ہوندے نیں۔ انج ای گل اے، انج ای گل اے۔ پر سندا ہووے جیہڑا آپ ای ہووے، میاں صاحب آکھے، دکھیے دی گل دکھیا ای سندا اے۔ ہاں، دکھیے دی گل دکھیا جانے۔ اوہ میں جی ایہہ گل کرنا ہوناں کہ جیویں سورج دے سامنے چراغ بال چھڑیے، ہاں جی، تے اوہ چراغ دی کوئی ویلیو نہیں ہوندی، کیونکہ سورج آلریڈی، کیا بات، اپنی روشنی پھیلاندا ہوندا اے۔ سو تہاڈے دانیاں سیانیاں بندیاں دے سامنے ساڈی گل انج ای اے کہ جیویں سورج دے سامنے چراغ ہوندا اے۔ لیکن اوہ بابے قصوروان دا اک شعر اے، اگر تہاڈی اجازت ہووے تے میں سناواں۔ کیوں نہیں؟ کیونکہ اوہ نا اگر ردو بدل لفظاں دا ہو گیا تے معذرت، اوہ تسی سدھا پدھرا اوہنوں کر لیو۔ اوہ شعر ایسے طرح وے بھئی بابے ہوراں نے آکھیا بھئی ہمسایو میں مر گیا تے میرا اچا ڈھیر بنایو، مٹی پایو۔ ہاں۔ ہمسایو میں مر گیا تے میرا اچا ڈھیر بنایو، مٹی پایو۔ جتھوں دی لنگھے دلبر میرا، اوہدے راہ دے وچ دفنایو تے اوہنوں دس جایو۔ کہنا کہندا سی طالب تیرا کہ میری قبر اتے پھیرا پایو تے مل جایو۔ قصور مند بس عرضاں کردا، قصور میرے بخشایو، کرم کمایو۔ کیا بات۔ تے اک شعر بابا جی قصور مند دا اے، اوہ آہندے نیں کہ جس دن دی ہوش سنبھالی اے، ہاں، کیتا ہڈ نہ بھن کے کار اے جی۔ آکھن شہر دے لوک نلائق مینوں، آکھن بندہ ایہہ بیکار اے جی۔ جی۔ پر نندے جیہڑا وی کسے نوں بھل کے تے نندیا آپ خدا دی مار اے جی۔ ہاں۔ ہویوں بھل کے قصوری قصور مندا، بندہ بھل جاندا اے، بھلن ہار اے جی۔ دیکھو جی، بھل جانا کوئی غلطی تے نہیں ہوندی۔ بابا آدم توں لا کے دنیا بھلدی بھلدی آئی۔ ہاں۔ اوہ اک شعر چلو میں سنا کے اودوں بعد تہاڈے کولوں فیر سننے آں۔ سواد تہاڈی گل دا، میں جیویں اگے گل آکھی، اسیں تے کچے بچے کچیاں گلاں کرنے آں، تساں پکیاں دانیاں پیڈیاں گلاں کرنیاں نیں اور سنن والے وی تہانوں بہتا پسند کردے نیں۔ اسیں تے چلو انج کہہ لو بئی مونجی دے پج ڈیلے نوں وی پانی والی گل اے نا۔ اوہنے آکھیا، نہ خوشی دیاں کھڑیاں کلیاں، نہ سکھ دا پھل پرویا، میں جدن دا ہویا۔ نہ خوشی دیاں کھڑیاں کلیاں، نہ سکھ دا پھل پرویا، میں جدن دا ہویا۔ انگ انگ سنگ چھڈ گیا میرا، میرا بخت ویکھ کے رویا، ایہہ کی ہویا؟ ہاں۔ پر میرے سجناں ساکاں دے دل پتھر ہو گئے نیں لوہیا۔ کوئی نیڑے نہیں۔ کوئی نیڑے نہیں ہویا۔ قصور مندا ایہہ جھر نہ، دب دین گے کڈھ کے ڈونگھا ٹویا تے جدن توں مویا۔ ہاں، ایہدے وچ ہن ایہہ گل کوئی ہیں؟ ہاں، ایہدے وچ جھرن والی گل کوئی نہیں۔ دب دین گے کڈھ کے ڈونگھا ٹویا، جدن توں مویا۔ جی بابا جی۔ واہ بھائی واہ۔ گھوڑی طبع دی تیز پر ہے انھی۔ گھوڑی طبع دی تیز پر ہے انھی۔ اتے چڑھ کے بڑی دوڑائی اے میں۔ واہ۔ اور دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ بلے، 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 بلے۔ تے اپنا آپ تے سازاں سمیت گھوڑی، او جان بجھ کے آن کھڑائی اے میں۔ میرا اپنا ہی نہیں عمل چنگا، قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ بلے، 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 بلے۔ واہ، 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 واہ۔ تے ایتھے جھوٹے سودڑے تے جھوٹ خریداریاں نیں۔ او گاہکی گھٹ جہان تے سچ دی اے۔ جی۔ واہ واہ دے بڑے چلا ویکھے۔ سجی جیہدی دکان جگ کچ دی اے۔ واہ۔ او 24,000 اے جتھے نت فضول خرچی۔ اصل رقم وی اوس چوں گھٹدی اے۔ قصور مند جد اخیر حساب ہویا تے فیر پلے تیرے وی کوڈی نہ بچدی اے۔ بلے، بلے، بلے۔ واہ بابا جی، اینڈ کر۔ قصور مند جد اخیر حساب ہویا، ہائے، ہائے، تے پلے تیرے فیر کوڈی نہ بچدی اے۔ تے عقل منداں نوں طلب اے جنتاں دی۔ او جہل مر وچ دنیا دی لے گئے نیں۔ ہاں۔ عقل منداں نوں طلب اے جنتاں دی۔ ہاں۔ جہل مر وچ دنیا دی لے گئے نیں۔ ہاں۔ عاشق لوک محبوب دی سک خاطر لکھاں مصیبتاں سر تے سہہ گئے۔ واہ، بلے، بلے، بلے۔ تے سب کجھ چھڈ کے کردے نیں کار اوہ، او جیہڑے ہادی پیارے کہہ گئے نیں۔ واہ، واہ۔ عشق سلامت قصوریا اوہناں دا، ناں جنہاں تے جگ دے رہ گئے۔ واہ، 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 واہ۔ جنہاں دے لوک ناں لیندے نیں پئے، عشق سلامت تے اوہناں دا۔ بے شک، بے شک، بے شک۔ انج ای گل اے بھائی، انج ای گل، انج ای گل۔ تے لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ جی۔ او میاں ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی، پڑھ پھوڑیاں مصلے تے بھاویں تھلے پا۔ آہا۔ آ تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا ای نہیں۔ او گل تسبیحاں تے بھاویں ہتھیں چوڑیاں پا، اوہناں وڈھنی اے بھلکے قصور مندا، جیہڑے بیجدے نیں پئے اج روڑیاں پا۔ واہ واہ، واہ واہ، سلامت رہو بابا جی، واہ واہ۔ تے اویس صاحب، جیہدی اکھ لڑے اوہ جاندا اے۔ انج ای گل، انج ای گل۔ اور جیہدی اکھ لڑے اوہ جاندا اے، اکھاں لڑن وچ کیڈا سرور ہوندا۔ جی۔ خشک دل کی رمز نوں جاندا اے، جانے اوہ جو قلب حضور ہوندا۔ بے شک، بے شک۔ تے تاں ای سڑدا پروانہ شمع اتے۔ جی۔ سڑن وچ وی مزہ ضرور ہوندا۔ ہاں۔ اوہ اتوں سڑے قصور مندا تے ساہ ہوندا اے۔ جی، جی۔ سڑے ڈھڈوں تاں نظر منظور ہوندا۔ جیوو، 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 سلامت رہو۔ تے فیر آکھیا بھئی کھوتے وانگ نہ جیہڑا اڑی چھڈے۔ کئی بندے ہوندے نیں اڑیاٹ ہوندے نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ او کھوتے وانگ نہ جیہڑا اڑی چھڈے، اوہنوں آکھدے نیں بندہ دھڑے دا اے۔ ہاں ہاں۔ اور جیہڑا بھونک کے کسے دے گل پے جائے، اوہنوں آکھدے نیں جگرے بڑے دا اے۔ ہاں ہاں۔ تے دانشمند دی گل نوں سنے کوئی نہ۔ او ویکھیا پینچ فراڈیا پرے دا اے۔ نہ سجنا آس، نہ دشمنا ڈر قصور مندا، او ڈھکن وی کیہڑے گھڑے دا اے؟ بلے، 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 بلے۔ او جیہدی کسے نوں آس ای نہیں، نہ کوئی ڈر اے، اوہ کی اے؟ اوہ کی اے فیر؟ واہ۔ اک واری شعر دوبارہ اے جی۔ میں نا حد کر چھڈی جی۔ اک واری فیر شعر دوبارہ جی۔ آ میاں لیت آہندا بھئی کھوتے وانگ نہ جیہڑا اڑی چھڈے۔ ہاں ہاں۔ اوئے اوہنوں آہندے نیں بندہ دھڑے دا اے۔ جی۔ جیہڑا بھونک کے کسے دے گل پے جائے، اوہنوں آہندے نیں جگرے بڑے دا اے۔ جی۔ تے دانشمند دی گل نوں سنے کوئی نہ۔ ویکھیا پینچ فراڈیا پرے دا اے، نہ سجنا آس نہ دشمنا ڈر قصور مندا، او ڈھکن وی کیہڑے گھڑے دا اے۔ واہ واہ، میں نا ایہہ جیہڑا شعر اے، دریا کوزے چ بند ہو گیا۔ کیا بات ہے، کیا بات۔ الفاظ وی انمول اور انداز وی، کیا بات ہے۔ کیا بات۔ اللہ پاک دی ذات تہاڈے جی عمر دے وچ برکت عطا فرمائے، تہانوں صحت اور تندرستی عطا فرماوے۔ اسیں نا وڑائچ صاحب جدوں لاسٹ ٹائم تہاڈے کول آئے ساں نا، جی۔ تے تہانوں یاد ہووے گا ساڈے نال اک وڈیرے بزرگ سن، چوہدری محمد حسین گھمن صاحب۔ جی۔ اوہ تہاڈے نال بڑا ای پیار کردے سن، بڑیاں محبتاں کردے سن۔ اللہ اوہناں نوں غریقِ رحمت کرے، کوئی دیہاڑے 20 ہوئے نیں۔ آمین۔ اوہ فوت ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک جی اوہناں دی مغفرت کرے، اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ اوہ فیر جدوں گئے نیں تے اوہ انج کہہ لو کہ میرا جیویں کسے درخت نالوں ٹاہن ٹٹ جاندا اے نا۔ ہاں، نہیں، فیر جس نال پیار ہووے، محبت ہووے، وچھوڑا پوے تے فیر میرا سنگ ٹٹ گیا۔ اوہ فیر دسن نہیں ہوندا۔ ہن بار بار اپنیاں ویڈیو دے وچ روواں نا، ہاں، اوہ وی نہیں ٹھیک۔ اوہ وی نہیں گل ٹھیک ہوندی، اور ویکھن آلیاں نوں اوس چیز دا درد نہیں جو مینوں اے۔ درد اوہ سمجھ سکدا اے جیہدا اپنا انج سنگ ٹٹا ہویا۔ ہاں۔ ہاں جی۔ ہاں۔ اوہ جیویں اوہ حضرت یعقوب والی گل اوہ تسی سناندے ہوندے او نا کہ اوہ اوہناں آکھیا بئی تیرے اینے وڈے نیں۔ آہ۔ ہیں؟ تے اوہناں اوہناں نوں سانبھ لے۔ ہاں، تے گل تے ایہہ وے کہ جیہڑا اوہ جدوں فیر اپنا چ گیا تے فیر پتہ لگدا۔ فیر پتہ لگدا۔ اوہ تسی نا بابا جی محمد حسین واسطے سانوں کوئی کہنا چاہو گے یا اوہناں دے پیار محبت اندر کوئی میرے صدمے، میرے دکھ نوں مدنظر رکھدیاں ہویاں کوئی زخماں دے اتے کوئی مرہم تے رکھو گے نا ہن؟ ہاں جی۔ سرکار لکھدے نیں۔ جی۔ او ٹر گئے نیں دلدار دلاں دے۔ ہائے، ہائے، ہائے۔ تے وطنوں چک مہاراں، اجڑی وستی اج نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ تے کلا ہتھ کدے نہیں دھپدا۔ گھمن صاحب۔ جی، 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 جی۔ کلا ہتھ تھلے کر چھڑیے، پانی پیا پیندا، دھجدا نہیں۔ نہیں دھپدا۔ جنوں تک دوجیاں نوں ملے نا۔ گل، انج ای گل۔ آ کلا ہتھ کدے نہیں دھپدا، تے اک دوجے نوں دھوندا۔ درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا۔ جی۔ تے دکھیے دی گل دکھیا جانے، او سکھیے نوں کی خبراں۔ او سجن جنہاں دے موت لے جائے، او تک تک روندے نیں قبراں۔ تے ٹر گئے یار محبتاں والے، تے نالے لے گئے آسے۔ او دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ تے میلے کپڑے او صابن تھوڑا، تے کچراں مل مل دھوواں۔ داغ سجن دا سینے اندر، او یاد آوے تے روواں۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے۔ لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ تے نہ رووو اکھیو، ڈک لو اتھرو، او کجھ نہیں بندا رویاں۔ اے جیوندیاں تے دکھ مکدے نہیں نا، اے دکھ مکدے نیں مویاں۔ تے اویس صاحب۔ جی۔ سرکار لکھدے نیں۔ جی۔ او ڈگر ٹلی شاماں پئیاں، تے سب پنچھی گھراں نوں آئے، او نہیں آئے فیر محمد، او موت جنہاں نوں لے جائے۔ تے ایہہ سکے پتر ہرے نہیں ہوندے، او ایہناں ہریاں وی سڑ جانا۔ او ٹر گئے نہیں آؤندے محمد، او ایہناں جیوندیاں وی مر جانا۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں دے۔